بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، چھوٹی جیہی غزل اے۔ عرض ایہہ کیتا کہ چسکے والے کھانیاں لئی میں کی کی پاپڑ ویلے۔ چسکے والے کھانیاں لئی میں کی کی پاپڑ ویلے، فیر وی قسمت وچ نہ ہوئے قیمے بھرے کریلے۔ او فیر وی قسمت وچ نہ ہوئے قیمے بھرے کریلے۔ او نیک کمائیاں نال گھراں دی لوڑ نہیں ہوندی پوری۔ نیک کمائیاں نال گھراں دی لوڑ نہیں ہوندی پوری۔ موجاں مانن اوہو جیہڑے جاگن ساون سویلے۔ موجاں مانن اوہو جیہڑے جاگن ساون سویلے۔ چسکے والے کھانیاں لئی میں کی کی پاپڑ ویلے۔ 11 ورھے چگائیاں مجھاں، فیض نہ پایا کوئی۔ 11 ورھے چگائیاں مجھاں، فیض نہ پایا کوئی۔ رانجھے ہیر دے پیار پریم وچ ایویں جھاگے بیلے۔ رانجھے ہیر دے پیار پریم وچ ایویں جھاگے بیلے۔ اوہدیاں عقلاں والیاں گلاں سن سن جھلا ہویا۔ اوہدی صورت تک تک میرے پتھر ہو گئے ڈیلے۔ اوہدی صورت تک تک میرے پتھر ہو گئے ڈیلے۔ چسکے والے کھانیاں لئی میں کی کی پاپڑ ویلے۔ رانجھے جٹ نے بال ناتھ نوں جوگ لیا وچ منٹاں۔ رانجھے جٹ نے بال ناتھ توں جوگ لیا وچ منٹاں۔ بٹ بٹ تکدے رہ پرائے سیوا گو سب چیلے۔ او بٹ بٹ تکدے رہ پرائے سیوا گو سب چیلے۔ کد بولن گے کاں بنیرے، کد پرتن گیاں رتاں، کدوں نصیب دیدار ہووے گا، کد ہوون گے میلے۔ کدوں نصیب دیدار ہووے گا، کد ہوون گے میلے۔ او چسکے والیاں کھانیاں لئی میں کئی کئی پاپڑ ویلے۔ ویکھ عبیر فراز صدیقی شاعر ہے دکھیارا۔ ویکھ عبیر فراز صدیقی شاعر ہے دکھیارا، جس دے دل نے نت نویں دن چھالے نویں نویلے۔ جس دے دل تے نت نویں دن چھالے نویں نویلے۔ چسکے والیاں کھانیاں لئی میں کی کی پاپڑ ویلے، پر فیر وی قسمت وچ نہ ہوئے قیمے بھرے کریلے۔ السلام علیکم ورحمۃ اللہ۔